پتہ ہے نہیں دین کا بیان کرنے کا. میں کمزور ہوں نا, میرا ہاتھ تلوار اسلام کی نہیں اٹھا سکتا, تو میرے جب اس دل کو یہ تو نہیں حق پہنچتا کہ وہ رسول اللہ کی تلواروں کی نفی کر دے. بوس دل بندے کا کام ہی نہیں ہے دین کی ترجمانی کرنا. دین کی ترجمانی کرے صدیق اکبر کرے, فاروق اعظم کرے, عثمان غنی کرے, حیدر کرار کرے, سعد بن ابی وقاص کرے. میدان احد 1000 تیر چلایا میدان احد حضور دی طرفوں سعد بن ابی وقاص نے. یہ حضور دے امی جان دے خاندان نے چون حضور انہاں نو ویکھ کے فرماندے ہوندے سن کسے دا ایہو جہا ماما تے میرے سامنے لیاؤ. حضور اتنا فخر کردے سن سعد بن ابی وقاص ہوتے. 1000 تیر چلایا میدان احد تے حضور نے قانون بدل دیتا. ساری دنیا کہندی حضور میرے ماں باپ آپ تے قربان ہوون. جدو رسول اللہ حضرت سعد نو تیر پکڑا دے سن تے آپ فرماندے سن ارمے یا سعد فداک ابی و امی, میں سعد میرے دشمنوں نو تیر مار, میرے ماں باپ تیرے تے قربان ہو.